بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حافظوا علی الصلوات والصلاة الوسطی وقوموا للہ قانتین۔ صحیح وقت اتے جو نمازان ادام دے اللہ دے رسول کولو مرتبے پام دے۔ تو بھی پاڑ رنگ جا محمدی چے رنگیا شیطان آنکھیں لگ کے نہ جاوی سولی ٹنگیا۔ پنج ویلے رب دی نماز پڑھ بندیا شیطان آنکھیں لگ کے نہ جاوی سولی ٹنگیا۔ نماز یعنی پانی جا کے حوض تو جے پیونا جنت دیا باغاں وچ موج نال جیونا۔ تدے تے او زیا ساتھ مومناں دا منگیا شیطان آنکھیں لگ کے نہ جاوی سولی ٹنگیا۔ پنج ویلے رب دی نماز پڑھ بندیا شیطان آنکھیں لگ کے نہ جاوی سولی ٹنگیا۔ حمد و ثنا اللہ
رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بادہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلیٰ حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، کلمہ پڑھن تو بعد جس شخص دی نماز بہتر ہو جائے اس دی زندگی دے سارے معاملات سدھر جاندے نے۔ اج کاروبار اولاد دی طرفوں بے سکونی اور پریشانی دی بنیادی وجہ نمازاں دی اندر غفلت اور نمازاں دا ضیاع ہے۔ 5 نمازاں ساڈے تے فرض کیتیاں گئیاں، لیکن انہاں وچوں کچھ نمازاں دی اہمیت اور فضیلت بہت زیادہ ہے۔ انہاں نمازاں دے وچوں ایک نماز جس دا نام نماز عصر ہے۔ نماز عصر دا ہر مسلمان دی زندگی دے نال بڑا ہی گہرا تعلق ہے۔ جو لوگ نماز عصر اور وقت عصر دی قدر کردے نے اللہ سبحانہ و تعالی انہاں نو دنیا اور آخرت دیاں سارے اللہ رب العزت خزانے عطا فرما دیندے نے۔ جڑے لوگ نماز عصر اور وقت عصر دی قدر نہیں کردے وہ ساری زندگی اپنے کاروباری اور گھریلو معاملات اندر الجھدے ہوئے رہ جاندے نے اور سکون نام دی کوئی چیز انہاں دی زندگی اندر باقی نہیں رہندی۔ یاد رکھیے اس دنیا دا بھی وقت زیادہ گزر چکا ہے اور اس دی اثر ہو چکی ہے۔ تھوڑے ہی عرصے بعد مغرب ہونے والی ہے، یعنی کہ قیامت آن والی ہے۔ صحیح البخاری دے اندر پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا انما بکاؤکم فیما سلف قبلکم من الامم کما بین صلاۃ العصر الى غروب الشمس۔ فرمایا پہلیاں امتاں دے مقابلے اندر تہاڈا ایتھے رہنا ایویں ہی ہے کہ جی میں عصر دی نماز تو غروب آفتاب تک دا وقت ہے۔ قرآن و حدیث تے مطالعے تو یہ بات روز روشن دی طرح واضح ہو رہی ہے کہ نماز عصر اور وقت عصر دا معاملہ حد درجہ اہم ہے۔ ابتدائی طور تے غور کرنا میرے ویر توجہ کرنا، اللہ رب العزت نے اپنی کلام پاک دے اندر عصر دا نام لے 30 پاریاں دے وچ اللہ خالق کائنات نے ایک صورت بھی بنائی ہے جس دا نام اللہ رب العزت نے والعصر رکھے ہے۔ غور کرنا، اللہ فرماندے نے والعصر، اللہ رب العزت نے زمانے بھی قسم اٹھائی ہے۔ اللہ اکبر، اللہ غور کرنا میرے ویر، وقت عصر لفظ عصر دا تسی جناب عظمت شان دا اندازہ اس بات تو لگا سکتے ہو کہ اللہ نے قسم اٹھا کر کے دی اہمیت نو وعدے کیتے۔ اللہ اکبر، اللہ رب العزت نے وقت بھی متعین اپنے کلام پاک اندر بیان فرمایا۔ سورہ قاف تے آیت نمبر 45 فرمایا وَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ قَبْلَ طُلُوعِ الشَّمْسِ وَقَبْلَ الْمَغْرِبِ۔ اللہ رب العزت فرماندے نے غور کرنا، توجہ کرنا، وَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ
گا۔ محبوب سونے اپنے رب دی تسبیح بیان کرو، او دی حمد و ثنا بیان کرو۔ کدوں؟ قبل طلوع الشمس، سورج دے طلوع ہون تو پہلے یعنی فجر دا ذکر کیتا ہے۔ وقبل الغروب، اور سورج غروب ہون تو پہلے یعنی عصر دا ذکر کیتا ہے۔ اللہ اکبر، اللہ غور کر سونے توجہ کرنا، اے دونوں وقت ہی اللہ رب العزت نو بڑے پیارے نے۔ اللہ نے اپنی کلام پاک دی اندر انہاں دا ذکر فرمایا ہے، اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان بھی موجود ہے۔ فرمایا جمعے والے دن ایک قبولیت دی گھڑی ہوندی، او دے اندر جیڑی دعا کیتی جائے اللہ قبول فرما لیندے نے، اللہ رد نہیں کر دے۔ اس گھڑی دے متعلق میرے پاک پیغمبر دا فرمان ابن دا اب سنن ابو داؤد دے اندر حدیث نمبر 1048، سنن نسائی دے اندر 1390 نمبر روایت ہے۔ پاک پیغمبر فرماندے نے التمسوها بعد العصر قبل ان تغرب الشمس، پاک پیغمبر فرماندے نے لوگو اے جڑی قبولیت بھی گھڑی ہے جمعے والے دن ہوندی ہے، فرمایا نو عصر تو بعد تے سورج غروب ہون تو پہلے پہلے تلاش کریا کرو۔ عصر تو بعد عصر دی نماز پڑھ لو تے مغرب دی نماز تو پہلے پہلے اے جڑا درمیانی وقت ہے، فرمایا اے دے اندر قبولیت بھی گھڑی جے، جیڑی بھی دعا کرو گے اللہ قبول فرمائے گا۔ غور کریوں سونیاں توجہ کرینا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اس حدیث تو یہ بھی معلوم ہوندہ ہے کہ وقت عصر دے بہت زیادہ اہمیت قبولیت بھی ہے۔ ایک مرتبہ میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا عصر تو بعد اور مغرب تو پہلے بنو اسماعیل چوں 4 غلام آزاد کرنا۔ پاک پیغمبر علیہ السلام فرما دے نے ایک پاسے ایک بندہ 4 غلام آزاد کرے، انہوں جنہ اجر ملدا ہے او دے نالوں زیادہ انہوں اجر ملدا ہے جڑا عصر تو مغرب تک اللہ اللہ کردا رہندا ہے۔ فرمایا ذکر اذکار کردا رہندا ہے، رب کولوں منگدا رہندا ہے۔ پاک پیغمبر فرماندے نے اللہ اکبر، اللہ 4 غلام اسماعیل نبی دی لڑی جو آزاد کرنے والے نو او نہ اجر نہیں ملدا جنہ عصر تو مغرب دے درمیان اندر اللہ نو راضی کرنے والا پہ ذکر اذکار کرنے والے نو اللہ جناب اجر و ثواب عطا کر دیندے نے۔ ان غور کریوں سونیا تائیں تے قرآن نے کیے، فرمایا حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔ لوگوں اپنیاں نمازاں دی حفاظت کرو، اور انہاں نمازاں دے درمیان جڑی نماز عصر ہے او دا خصوصی خیال کریا کرو۔ اللہ اکبر، غور کری سونیا توجہ کرینا، اللہ اکبر، اللہ عصر دی نماز صحیح حدیث تو مطابق درمیانی نماز تو مراد نماز عصر جمیں جامع ترمذی اور دیگر کتب حدیث اندر موجود ہے۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں جمیں انسانی جسم دے اندر ریڑھ دی ہڈی دی حیثیت ہے، اللہ اکبر میں دن دیاں نمازوں دے اندر عصر دی نماز دی حیثیت ہے۔ اللہ اکبر، اللہ غور کریوں سونیا توجہ کرینا، اللہ اکبر، اللہ تائیں تے پاک پیغمبر نے فرمایا ایک پاسے ایک بندے دی آل اولاد بیوی بچے مال و زر ہر چیز تباہ و برباد ہو جائے، انہاں نقصان نہیں ہوندا کہ ان دی عصر دی نماز ضائع ہو جائے جنہاں نقصان ہو جاندا ہے۔ اج درد دل نال دعا کیجئے اللہ رب العزت سانو 5 وقت دے با جماعت پکے نمازی بنا دے۔
اللہ سارے انو نمازی بنا دے۔ اللہ اکبر، غور کری سونے توجہ کرین، اللہ اکبر۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ خالق کائنات نے اللہ اکبر کو جو فرشتیاں دی ڈیوٹی لگائی، فرشتیاں دی اللہ رب العزت نے ڈیوٹی لگائی ہے۔ اللہ اکبر، اللہ اس زمین تے آندے نے تے جاندے نے اور نیک اعمال لکھ دے نے تے لے کے بھی جاندے نے تے لے کے بھی آندے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جدو عصر دی نماز دا وقت ہوندا ہے انہاں فرشتیاں دیاں ڈیوٹیاں تبدیل ہوندیاں نے۔ عصر دے وقت انہاں دیاں ڈیوٹیاں تبدیل کیتیاں جاندیاں نے۔ اللہ اکبر، جڑے اج عصر دے وقت آئے نے اے کل عصر دے وقت انہاں واپس جانا ہے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ خالق کائنات کول جدوں فرشتے جاندے نے اللہ رب العزت فرماندے نے فی ما ترکتم عبادی۔ اللہ فرشتیاں نو پوچھدے نے او جدوں تسی آئے ہو تے میرے بندے کی کر رہے سن؟ میرے بندے یار فرشتیاں کولو اللہ پوچھے ایک علیحدہ چیز ہے، مگر جس بندے نو اللہ کہہ دے وے بھی آ میرا بندہ ہے، او دی عظمت دے کیا کہنے، او دی شان تے فضیلت دے کیا کہنے کہ اللہ فرماندے نے میرا بندہ۔ ادھر محبوب نے فرمایا نا جدو قبر دے اندر منکر نکیر آندے نے سوال کیتا جاندا ہے اے مردہ صحیح جواب دیندا ہے نا، اللہ فرماندے نے صادق عبدی، میرا بندہ سچ کہہ رہے ہے۔ تے جڑا رب دا باغی تے نافرمان جدو جھوٹ بولدا ہے اللہ فرماندے نے ان قد کذبا، جھوٹ بولدا پیا جے، غلط بیانی کردا پیا ہے۔ اللہ اکبر، یعنی اللہ پاک انی عزت دے رہے نے۔ اللہ فرماندے نے فی ما ترکتم عبادی، اے فرشتیو میرے بندے نو کیڑے حال اندر چھڑ کے آئے ہو۔ اللہ اکبر، غور کریو سونے توجہ کرین، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فرشتے اگوں کی کہیں نے فرماندے نے ترکنا وہم یصلون، ترکنا وہم یصلون۔ اللہ سونیا جدو اسی آئے ساں ادو نماز پہ پڑھ دے سن تے جڑے فرشتے آندے نے اللہ اکبر اللہ انہاں کولو پوچھیا جاندا کہ اللہ جدو اسی آئے ساں ادو بھی نماز پڑھ دے پے سن۔ اللہ اکبر اللہ غور کر سونیا توجہ کرنا۔ اللہ اکبر، اللہ جس بندے دی روزانہ اللہ دی بارگاہ دے اندر حاضری اس انداز نہ لگ دی پئی ہے کہ اے نمازی اے نماز پڑھن والا ہے۔ اللہ سونے اسی آئے ہیں تے نماز پہ پڑھدا سی۔ اللہ اکبر، اے دے نال وڈی کامیابی تے کامرانی کی ہو سکدی ہے۔ اسے وجہ کر کے اللہ فرماندے نے حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وَقُومُوا لِلَّهِ قَانِتِينَ۔ فرمایا لوگو اپنیاں نمازاں دی حفاظت کرو تے انہاں نمازاں دے درمیان جڑی عصر دی نماز ہے او دا خصوصی خیال کریا کرو تے اللہ دے فرما بردار بن جاؤ۔ غور کریوں سونیا توجہ کرینا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ فرماندے نے وصلی علیہم، سونیا محبوبہ اپنے امتیاں واسطے میرے کولو رحمتی دعا کریا کرو، رحمتی دعا منگیا کرو۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے پھر دعاواں منگیاں۔ اللہ اکبر، اللہ مسند امام احمد بن حنبل دے اندر حدیث نمبر 5980 نمبر روایت، سنن ابو داؤد دے اندر 1271 نمبر حدیث ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے غور کری سونیا توجہ کرینا۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر فرماندے نے رحم اللہ امرن، رحم اللہ امرن صلی قبل العصر اربعن۔ میرے پاک پیغمبر فرماندے نے لوگو عصر دی نماز دی فضیلت
فضیلت اپنی جگہ ہے، اثر دی نماز دی اہمیت اپنی جگہ ہے، اثر دی نماز دیا مقام تے مرتبہ تے اپنی جگہ ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے جیڑا بندہ اثر دی نماز تو پہلے مسجد اندر آوے 4 رکعتاں پڑھدا ہے، میرے پاک پیغمبر فرماندے نے میں محمد دعا کرنا اللہ او دے تے رحمتاں دا می پا دے، اللہ او دے تے رحمتاں دا می برسا دے۔ اللہ اکبر، لا غور کریو سونیا توجہ کرینا، اللہ اکبر، لا جیڑا بندہ اثر دی نماز پڑھن واسطے آوے تینوں 2 دا وقت مل جائے 2 پڑھ لے، 4 دا وقت فابیہا اللہ دا فضل سمجھ کے پڑھ لے۔ اللہ دی قسم رب دیاں رحمتاں وسن لگ پین گیاں، کیوں؟ تاں تے فرمایا حافظوا علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں، اللہ اکبر، جمی اللہ رب العزت نے اللہ اکبر، اللہ جناب قرآن مجید فرقان حمید نو ہر جاندار تے پیش کیتے سارے نے انکار کر دیتے۔ اللہ اکبر، اللہ ایمیں اللہ رب العزت نے اثر دی نماز میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ نے پہلیاں قوماں نو بھی دتی اثر دی نماز، مگر انہاں نے دا احترام نہیں کیتا، انہاں نے دی عظمت فضیلت نو نہیں جانیا۔ میرے پاک پیغمبر فرماندے نے ان ھذہ الصلاۃ عرضت علی من کان قبلکم، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان صحیح مسلم دے اندر حدیث نمبر 833 نمبر روایت ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگو اے اثر دی نماز تہاڈے تو پہلیاں لوگاں نوں بھی دتی گئی، مگر انہاں نے اس نماز نو ضائع کر دیتا، انہاں نے دی عظمت نہ سمجھی، اے دی اہمیت نہ سمجھی۔ پاک پیغمبر فرماندے نے پھر اللہ نے تہانوں دے دیتی ہے وَمَنْ حَافَظَ عَلَيْهَا وَمَنْ حَافَظَ عَلَيْهَا وَمَنْ حَافَظَ عَلَيْهَا كَانَ لَهُ أَجْرُهُ مرتين۔ میرے پاک پیغمبر فرماندے نے اثر دی نماز دی قدر کرو، اثر دی نماز پڑھیا کرو، اثر دی نماز دی اہمیت جانو، اے دی حفاظت کریا کرو۔ جیڑا اثر دی نماز دی حفاظت کرے گا رب نو دورا اجر عطا کر چھڑے گا۔ فرمایا دورا اجر اللہ پاک عطا فرمان گے اس بندے نو۔ اللہ اکبر، لا غور کر سونیا توجہ کرنا، اللہ اکبر، اثر دی نماز پڑھیں گا دورا اجر ملدا پہ ہے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم غور کریو سونیا توجہ کرینا، نماز فجر پڑھیں دورا اجر نہیں ملدا پہ، زور پڑھیے دورا اجر نہیں، اثر پڑھیے تے دورا اجر پہ ملدا ہے۔ وجہ کیے اللہ سبحانہ و تعالی دورا اجر کیوں دے رہنے؟ میں تے اے سمجھیا وا دورا اجر اس واسطے وے اللہ اکبر، جیڑا بندہ اللہ دی رضا واسطے اپنا کاروبار چھڑ دیندا ہے، جیڑا اپنی دکان چھڑ دیندا ہے، عموماً اثر دے وقت زیادہ کاروباری معاملہ ہوندا ہے۔ اللہ اکبر، جیڑا بندہ رب دی رضا واسطے اللہ اکبر اپنی دکانداری چھڑ دیندا ہے، اپنا کاروبار چھڑ دیندا ہے، ہر شے دی قربانی دے دیندا ہے، عرشاں والا رب نہ راضی ہوندا ہے لے بندیا تو میری خاطر اپنا سارا کچھ چھڈیا ہے، میں رب دے بدلے اندر ایک نہیں تینوں دورا اجر عطا کر رہا وا۔ حافظوا علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین۔
اللہ اکبر، غور کری سونے توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، پڑھ لیا کرو درود محمد الرسول اللہ۔ ہر آن والا خطیب باہروں آ کے سانو جناب پریشان کردا ہے، لو جی تسی بول دے نہیں، چنگے گونگ مال ہو، اللہ دے بندے ہو، حدیث سنو پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی، قرآن دی ہے سنو، سبحان اللہ کہہ دیا کرو، کوئی یہ بڑی گل نہیں، پرچہ ہونا مولوی تے ہونا، تسی بچے ہی ہو۔ پاک پیغمبر دا نام آوے درود پڑھنا چاہیے بلند آواز نال، صحابی دا نام آوے رضی اللہ عنہ کہنا چاہیے، کسے ولی دا نام آوے تے رحمت اللہ علیہ کہنا چاہیے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ انج گونج پہ جانی چاہیے، پاک پیغمبر دا نام سن کے درود پڑھن دی غور کرنا، میرے ویر توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں عصر دی نماز دا خیال کریا کرو۔ اللہ اکبر، اللہ ایتے دنیا تے معاملات انسان دنیا تو چلا گیا ہے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرما دینے انسان نو نہلا لیا جاندے، کفنا لیا جاندہ ہے، ایدی چار پائی قبرستان دی طرف جا رہی ہے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمان دینے جدو انہوں قبر اندر لٹا دیتا جاندہ ہے، اتاہ ملکانی ازرقانی اسوادان، دو فرشتے دے سامنے آ جاندے نے جنہ دیاں کالیاں شکلاں پہ نیلیاں کھانے نو اٹھا کے بٹھا لیندے نے، ایدے کولو سوال کرن لگ دینے من رب کا من نبیوں کا ما دینوں کا، کہندہ دونی اسلی دونی اسلی دونی اسلی۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان مشکات دے اندر روایت موجود ہے، کہندہ اترکو کلامی والسوال منی، اترکو کلامی والسوال منی۔ اوہ مینوں ایک باری چھڑو تے صحیح نا، میرے کولو پھر پوچھ لے آجے، اوہ جڑے مرضی سوال کر لے آجے، جڑی مرضی گلاں کر لے آجے، ایک باری چھڑو تے صحیح۔ وے سورج غروب ہوندا پیا ہے، میری عصر دی نماز جا رہی ہے، دونی اسلی دونی اسلی۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں، ایک کون بندہ ہے جڑا قبر اندر بھی کہے گا دونی اسلی، فرما دینے کانا راسخن فی اداء الصلاۃ۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی امتی غور کرینا، سن ابن ماجہ دی اندر روایت موجود ہے، اللہ اکبر، اللہ فرمایا ہے او بندہ ہے جڑا دنیا تے عصر دی نماز دی پابندی کرنے والا سی، جڑا دنیا تے عصر دی نماز پڑھنے والا سی، بندے نو بھاویں عشاء دے وقت قبر اندر دفن کیتا جائے، بھاویں فجر دے وقت دفن کیتا جائے، بھاویں زور دے وقت دفن کیتا جائے، جدو قبر اندر سوال ہون لگ دینے وقت عصر دا ہو جاندہ ہے۔ اللہ اکبر، اللہ تے جڑا نمازی بندہ ہے کہندہ اترکو کلامی والسوال منی، ایک باری میں نو چھڑو تے صحیح، جڑے مرضی سوال پوچھ لیا جے، نماز تا پڑھ لین دے ہو، او یارو نماز تے جا رہی ہے، نماز پڑھ لین دے ہو۔ اللہ اکبر، اللہ غور کر سونے توجہ کرنا، تے اوتے فکر انہوں ہی ہوئے گی جنہوں ایتھے اپنی عصر دی نماز دی فکر ہوئے گی۔ اللہ اکبر، اللہ سونے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرما دینے اے فرشتے کہندے نے کہ پڑھ لیاں نہیں جڑیاں نمازاں پڑھنیاں صحیح، ہن دار العمل ختم ہو گیا ہے، دار الجزا شروع ہو گیا ہے، سوالاں دے جواب دینا، من رب کا من نبی کا من دین کا۔ اللہ اکبر، لما تقولو فی ھذا الرجل الذی بعث فیکم، اس بندے دے بارے کی خیال جڑا تواڈے وال نبی مبعوث کیتا گیا، تیرا رب کون ہے، نبی کون ہے، دین کی ہے؟ پاک پیغمبر فرماندے جدو بندہ سوال دے گا جواب دے گا ربی اللہ
نبی محمد صلی اللہ علیہ وسلم و دینی علیہ السلام۔ اللہ اکبر، غور کری سونے توجہ کری نہ، پھر شان کی ملے گی۔ پاک پیغمبر علیہ السلام فرما دینے آسمان والا رب کہے گا فَأَفْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ وَأَفْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ۔ اللہ فرما دینے دی قبر اندر دا بسترا بھی جنت چو لے کے آؤ نا، اینو لباس بھی جنتی لے آ کے پواؤ نا، اے دی قبر والے دروازہ بھی جنت والو کھول دے ہو، ٹھنڈیاں تے مٹھیاں ہواواں نم کا نومت العروس، سو جا آج مٹھیاں نیندراں، سو جا کون؟ حافظوا علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین۔ اللہ دے فرما بردار بن کے نمازاں دی حفاظت کیجئے، اور عصر دی نماز دی تاکید فرما دیتی بھی ایدہ ضرور خیال کرے آجے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالیٰ بیان فرما دینے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی اللہ اکبر فرما دینے 14ویں رات دا چاند آسمان پہ چمکدا پہ ہے، اسی پاک پیغمبر علیہ السلام دے کول بیٹھے ہوئے ہیں۔ واہ صحابہ تہاڈی بھی عظمت دے کیا کہنے، وہ کڈا سونا منظر ہوئے گا جدو پاک پیغمبر علیہ السلام انج بیٹھے ہوں گے تے صحابہ محبوب دا مکھڑا تک رہ ہوں گے۔ اللہ اکبر، اللہ کیسے حسین منظر ہوں گے۔ اللہ کو لو دعا کرنے اللہ اے تیرے نبی دے نال محبت کرنے والے نے اللہ انہوں خواب اندری اپنے محبوب دی زیارت نصیب فرما دے۔ اللہ اکبر، اللہ غور کری سونے توجہ کری نا، حضرت جریر بن عبداللہ بیان فرما دینے انج 14ویں رات دا چاند آسمانہ تے چمکدا پہ، اور محبت میرے مصطفیٰ دے صحابہ دی اللہ اکبر، اللہ کے کتے پاک پیغمبر علیہ السلام دے چہرے نال 14ویں دے چاند دے رات دے چاند دے نال مشابہت پہ کر دینے۔ حضرت جابر رضی اللہ تعالی اللہ اکبر، اللہ غور کریوں سونے توجہ کرینا، اور روایت کرندہ ہے جابر سہارا میں ایک رات ڈیٹھا محمد پیارا، چنو 14ویں سیتے کوئی ستارہ، میں دومانو ویکھاں دوبارہ خدا دی قسم چند مدم نظری آیا، محمد دا چہرہ سونا نظر آیا۔ اللہ اکبر، اللہ غور کری سونے فرما دینے 14ویں رات دا چاند آسمانہ تے چمکدا پہ ہے۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے انج آسمانہ دے چاند ول ویکھیا، اور نال میرے نبی فرما دینے جس طرح میرے صحابہ تسی آسمانہ تے 14ویں رات دے چاند نو ویندے پے ہو، تہاڈیاں اکھاں نو تکلیف نہیں ہو رہی، تہاڈیاں اکھاں نو رکاوٹ نہیں ہو رہی، کوئی پریشانی نہیں ہو رہی۔ فرمایا ایویں ہی تسی اپنے رب دا دیدار کرو گے، ایویں تسی اپنے رب دا دیدار کرو گے۔ جنت دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے
اللہ اکبر اللہ انج جنتیاں نو بڑے سونے محل مل گئے نے کسے نو نیچے کسے نو اوپر کسے نو ادھے نال اوپر کسے نو ادھے نال اوپر جویں جویں درجات اوویں مکانات تے شان تے بلندیاں تے مقام و مرتبے بڑے سونے جناب تکیے لگے ہوئے نے بڑے سونیاں کلیناں بچھیاں ہوئیاں نے جنتی جناب ٹیکاں لگا کے بیٹھے نے حوراں تے غلمان پھردے پے نے جڑے انہاں دی خدمت کردے پے نے اللہ اکبر تے خدمت دی بھی کی گل ہے کیڑی شے چوک کے لے آنی یا کسے نے پکڑاونی میرے نبی فرماندے نے اس بندے دی نظر سیب دے درخت دے پے گی اینو سیب دا پھل بڑا سونا لگے گا دے دل اندر خواہش پیدا ہوئے گی او سیب کھانا چاہیے پاک پیغمبر فرماندے نے او سیب چل کے دے منہ دے قریب آ جائے گا اللہ اکبر اوتھے ایسیاں خدمتاں ہونیاں نے اوتھے ایو جے نظارے ہونے نے اللہ رب العزت فرمان گے اے فرشتیو اج اعلان کر دیو جویں ساڈے علاقیاں دے اندر کتے جمعہ بازار لگدا ہے کتے اتوار بازار لگدا ہے تے سوموار بازار لگدا ہے ایویں جنت اندر ایک بازار لگیا کرے گا ہفتے بعد اللہ رب العزت دی ذات ایک بازار لگائے گی اللہ اکبر اللہ غور کریو سونیا توجہ کرینا سارے جنتیاں نو جمع کرے آج کیتا جائے گا اللہ رب العزت انہاں جنتیاں نو اپنا دیدار کروائے گا اللہ انہاں نو اپنا دیدار کروائے گا اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی سوال کر دے آقا جی اللہ اکبر سانو دیدار کرنے واسطے کی کرنا پڑے گا میرے پاک پیغمبر دا فرمان صحیح البخاری دے اندر فرمایا فَإِنِ اسْتَطَعْتُمْ أَلَّا تُغْلَبُ عَلَى الصَّلَاةِ قَبْلَ طُلُوعِ الشَّمْسِ وَقَبْلَ غُرُوبِهَا یعنی الفجر والعصر پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے فجر تے عصر دی نماز دا خیال تسی رکھیا کرو پاک پیغمبر فرماندے نے غور کریا دے سونیا توجہ کریا جے فجر دی نماز دا وقت ہوندا ہے نا میرے نبی فرماندے شیطان بندے دے کان اندر آ کے پیشاب کر دیندا ہے اے دے نک اندر آ کے نتھنے اندر آ کے قیام کردا ہے اینو جناب دی گدی دے پیچھے گھیرا لا دیندا ہے اینو تھاپڑ دے اینو سلا دیندا ہے سو جا بڑا وقت پہ ہے میرے پاک پیغمبر فرماندے نے شیطان دے جال توڑ کر کے جڑا فجر دی نماز پڑھن واسطے آوے عصر دے وقت کاروباری وقت زیادہ ہوندا ہے انسان بڑا پھسیا ہوندا ہے سارا کچھ رب دی رضا واسطے چھڈ کے آ جاوے نماز دی پابندی کر لوے میرے پاک پیغمبر فرماندے نے اے دو بڑے اوکھے وقت نے ایک باری منجا چھڈنا بڑا اوکھا ہوندا ہے دوسرا وقت کاروبار چھڈنا اوکھا ہوندا ہے فرمایا دوویں وقت رب دی رضا واسطے مسجد اندر آ جانا تیرا کم میں کل جنت اندر رب دا دیدار مل جائے گا فرمایا رب دا دیدار نصیب ہو جائے گا غور کر سونے توجہ کرنا اللہ اکبر اللہ دیدار ملے گا کدو ملے گا فرمایا حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان صحیح مسلم دے اندر حدیث نمبر 1436 نمبر میں تلاوت کر لگا ہوا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی حضرت عمارہ رضی اللہ تعالیٰ بیان فرماندے نے اللہ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا لَن یَلِجَ النَّارَ أَحَدٌ صَلَّى قَبْلَ طُلُوعِ الشَّمْسِ وَقَبْلَ غُرُوبِهَا یعنی الفجر والعصر پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ
فجر تے عصر دی نماز دی پابندی کر دے۔ اللہ اکبر، اللہ اے دو وقت بڑے مشکل میں اگے دس چکے ہیں، پر میں جڑا بندہ فجر تے عصر دی نماز دی پابندی کر دے، میرے پاک پیغمبر فرماندے نے میں محمد گواہی دینا انہوں جہنم دی آگ نہیں چھوئے گی۔ اللہ نو جہنم دی آگ تو آزاد کر دیں گے۔ اللہ اکبر، غور کر سونیاں، توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ پر افسوس، بڑی افسوس والی گل ہے کہ اسی ادو مسجد دی اندر بالکل ایویں نہ ہون دے برابر نمازی ہوندے۔ کسے مسجد اندر چلے جاؤ، عصر دی نماز، اللہ اکبر، اللہ جتنی اللہ پاک نے ان دی جنی تاکید کی تھی ہے نا، اللہ اکبر، اللہ جتنے پاک پیغمبر نے دے فضائل بیان فرمائے نے، اسی انہی اس نماز کو دور ہاں۔ کوئی ڈیرے تے بیٹھا ہے تے تاں بیٹھا ہے، کوئی بیٹھک تے بیٹھا ہے تے تاں بیٹھا ہے، یارانے جے بیٹھا ہے تے تاں بیٹھا ہے۔ اور قاری صاحب عصر دی نماز پڑھی پائی ہو، قاری صاحب اس گیم دا وقت ہوندا، گیم کرنی نہیں، روٹین بنی ہے۔ پھر بھائی چنگی تیری روٹین ہے جڑی تینوں جنت تو دور لئی جاندی ہے، ایسی روٹین نو چلے جا پا دے جڑی تینوں جہنم اندر لجام دا سبب بن جائے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں، فرمایا اللہ رب العزت اس بندے نو جہنم تو آزاد کر دیندے نے۔ کنوں؟ حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات دی اندر زندگی بسر کرنے والے انسانوں، صحیح البخاری دی اندر حدیث نمبر 574 نمبر میں تلاوت کر لگا۔ اللہ اکبر، حضرت ابو موسیٰ رضی اللہ تعالیٰ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی ہے، حدیث میرے پاک پیغمبر علیہ السلام دی بیان فرماندے نے من صلی البردین من صلی البردین دخل الجنہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں جس بندے نے دو ٹھنڈیاں نمازاں پڑھیاں، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے، شارح امام بخاری امام ابن حجر رحمہ اللہ فرماندے نے والمراد صلاۃ الفجر والعصر۔ اللہ اکبر، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی عزیز دی شرح بیان فرماندے نے، امام ابن حجر رحمہ اللہ فرماندے نے انہاں ٹھنڈیاں نمازاں تو مراد فجر تے عصر دی نماز ہے۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جڑا بندہ فجر تے عصر دی نماز دی پابندی کرے گا، میرے پاک پیغمبر فرماندے اللہ اس بندے نو جنت دا مہمان بنا دے گا، اللہ نو جنت دا مہمان بنا دے گا۔ اوے اتھے عیشاں تے خوشیاں دا گلشن کھلے گا، جے عمل نیک کیتے تے جنت ملے گا۔ او جنت جدے وچ لاچاری کوئی نہیں، او جنت جدے وچ بیماری کوئی نہیں، او جنت جدے وچ مصیبت دانا نہیں، او دے وچ دکھاں دا نام نشان نہیں، او جنت جدے وچ اوے رتاں دی نرمی نہ سردی زیادہ تے نہ ہو سی گرمی، او جنت جدے وچ سونے چاندی دے برتن وا سبحان اللہ قسمت والے او برتن، او جنت جدے وچ سونے چاندی دے کنگن غرض او مل سی بہشتی جو منگن، بہشتیاں دے قد ہوون گے ایڈے لمبائی چ
حضرت آدم نجیڑے داڑی مچھا کولو شکل بے نیازاں و یوسفی شکلام داؤدی آوازاں عمر عیسیٰ والی 32-33 سالاں تے بولی محمد دی عربی کمالاں او جنت جی دے وچ ہمیشہ جوانی او جنت جی دے اوتھے وال کالے نہیں کرنے پینے او جنت جی دے وچ ہمیشہ جوانی او جنت جی دے وچ مچھلی دی پہلی مہمانی او جنت جی دے وچ شرابن طہورا او جنت جی دے وچ کمواریاں ہورا کا دیاں نے تصویراں کٹیاں مصور کوئی کر سکدا ہی نہیں تصور کنو جنت ملے گی پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عصر تے فجر دی نماز دی حفاظت کیجئے حافظوا علی الصلوات والصلاة الوسطی وقوموا للہ قانتین فرمایا رب دے مطیع تے فرما بردار بن کے اپنی نمازاں دی حفاظت کرو تے عصر دی نماز دا خیال کریا کرو غور کریوں سونیا توجہ کرینا حضرت علا بن عبد الرحمن رحمہ اللہ بیان فرما دینے زور دی نماز پڑھ کے اسی خادم رسول حضرت انس رضی اللہ تعالی اللہ اکبر دی خدمت اندر آدر ہوئے ہیں اللہ اکبر انج کر کے حضرت انس رضی اللہ تعالی بیٹھے ہوئے نے حضرت انس دی خدمت اندر جا کے سلام عرض کیتا نا حضرت انس فرمان دے نے صلیتم العصر صلیتم العصر او یار بھی ہوئے تے انجدہ ہوئے اللہ اکبر اللہ دوست بھی ہوئے تے انجدہ ہوئے آج دی دوستی کی اوہ پیسے آئی جیب دے ویج آج دی دوستی کی اور ٹائم ہے آئی چلیے فلان جگہ پہ نہیں اے دوستی نہیں دوستی آئی یار آج تلاوت بھی کی تھی کہ نہیں کی تھی دوستی آئی ہو آج نماز بھی پڑھی کہ نہیں پڑھی اللہ اکبر آج کو نیکی کی تھی یا گناہ کردہ رہے ہیں اے اصل یرانہ آیرانہ ہی حضرت انس رضی اللہ تعالیٰ دے کو لائے نے نام دے دوست فرمان دے اصلیتم العصر حضرت انس رضی اللہ تعالیٰ فرمان دے نے اے عصر دی نماز پڑھی جے عصر دی اللہ اکبر اللہ فرمان لگے اساں کیا جی اسی تے زور دی پڑھ کے آ رہے ہیں اللہ اکبر اللہ فرمان لگے جاؤ واپس جاؤ جا کے عصر دی نماز پڑھو عصر دی نماز پڑھ کے واپس آئے نا تے حضرت انس فرمان لگے ادھر آؤ میری گل سنو میں تو انو پاک پیغمبر علیہ السلام دی حدیث پڑھ کے نہ سناوا اللہ اکبر جڑا بندہ عصر دی نماز دی تاخیر کرتا ہے میرے پاک پیغمبر دا فرمان صحیح مسلم دی اندر حدیث نمبر 1412 نمبر روایت پاک پیغمبر علیہ السلام دا فرمایا تلک الصلاة المنافقی یجلس یرکب الشمس حتی اذا کانت بین قرنی شیطان قام فنقرها اربعا لا یذکر اللہ فیہا الا قلیلا پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایک بندہ عصر دی اذان ہو گئی ہے یارہ اندر بیٹھا ہے دوستہ اندر بیٹھا ہے گھر اندر بیٹھا ہے بیٹھا رہے ہے گپا ماری جا رہے ہے چگلیاں کری جا رہے ہے سنی جا رہے ہے اللہ اکبر محبوب فرماندے نے حتیٰ کہ سورج شیطان دے سنگاں دے درمیان آ جاندہ ہے
بالکل زرد رنگ دی ٹکیا بن جاندی، پھر چھتی نہ اڑتا ہے، جلدی جلدی جا کے وضو کردا ہے، وضو کر کے فرمایا کوے دی طرح 4 ٹھونگے ماردا ہے۔ اللہ اکبر، اللہ میرے نبی فرماندے نے تلک الصلاۃ المنافقی، فرمایا اے منافق بندے دی نماز ہے، فرمایا منافق بندے دی نماز ہے۔ جڑا مین وقت سی انہیں برباد کر لیا، انہیں ضائع کر لیا، ہن کالی کالی دی اندر نماز پڑھ رہا۔ قربان جاواں میرے مصطفیٰ تشریف فرمانے ایک آیا سے ابھی آ کے نماز پڑھ دے، جلدی جلدی نماز پڑھی ہیں، جلدی جلدی نماز پڑھی۔ پاک پیغمبر نو آ کے بڑی ادب نال السلام علیکم آقا جی توڑے تے اللہ دی سلام دی۔ میرے پاک پیغمبر فرماندے نے وعلیکم السلام، ارجی فصلی فإنک لم تصلی، چل واپس نماز پڑھ، تو نماز نہیں پڑھی، نماز پڑھ، تو نماز نہیں پڑھی۔ پھر دوبارہ نماز پڑھی تے اوویں اللہ اکبر، اللہ محبوب نے پھر فرمایا ارجی فصلی فإنک، آقا جی مینوں تے آوندی ایویں، مینوں تے آوندی ایویں۔ اللہ اکبر، عمرہ گزر گئیاں، کس پاسے ترے پھرنے اسی، 4 بندیاں چ بہ جائیے تے پھلے نہیں سماندیاں، ارلیاں پرلیاں گلاں انج ماری دیاں نے، ساڈے نالوں وڈا جناب کوئی سیاستدان ہی کوئی نہیں تے ساڈے نالوں وڈا کوئی جناب چودھری کوئی نہیں تے اسی پتہ نہیں کی کچھ بنے پھرنے آپس دے اندر۔ دین دی گل آوے تے سارا کچھ ٹھیک ٹھاک ہے، مولوی صاحب آپ دے گھر کو چھج بجاوے چھانی، تہانوں کی لگے، تسی گل سیدھی سیدھی کریا کرو بس۔ غور کیجئے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تربیت فرمائی۔ ایتھے قسم خدا دی عمرہ لنگ گئیاں، وضو نہیں سیدھا ہوندا پیا جے، وضو نہیں سیدھا ہو رہا لوگاں دا، تے جے کو دس کے تے پھر دس کے جاوے کو کیڑے پاسے، کو کہہ کے کسے نو ویکھے تے صحیح، او ویکھیا تہانوں بھی جڑے بڑے نمازی تسی نمازاں پڑھ کے جو لئی پھر دے جے نا، وہی سانوں لب جائے گا۔ ایک اور ساڈے کول بڑا جملہ جے مولوی بخشے گئے تے اسی فرنٹ سیٹ تے ہاں، اسے گل تے ریا جے پیو دے پتر بن گئے۔ اللہ اکبر، غور کیجئے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نواسے حضرت حسنین کریمین رضی اللہ عنہما بیٹھے نے وضو کر دے پہنے۔ ایک بلڑا جا بابا ہے، او دو بابیاں دیاں سوچاں بھی اور سن، آج کسے بابے نو چھیڑ کے ویکھ لو جی میں پھون دی کھکھر نو جنا ہتھ نہیں لا لئی دا، پھر بات جائے بندہ کیڑے پاسے۔ اللہ اکبر، اللہ بابا وضو پیا کردا ہے، وضو صحیح نہیں کردا پیا ہیں۔ دو میں شہزادے کہنے لگے یار جے ہن بابے نو آکھیا بابا تیرا وضو صحیح نہیں، تے بابے نے ایہو ہی گل کہنی ہے، لے ہن ساڈے ہتھاں چ کھیڑ دے رہنے تے سانوں آندے نے تیرا وضو صحیح نہیں، ساڈے بگے ایویں آ گئے نے سانوں۔ اللہ اکبر، اللہ دوویں شہزادے کول آئے، فرمان لگے بابا جی میں کہنا میرا وضو صحیح ہے، حسن کہندا ہے میرا وضو صحیح ہے، تے اسی دوویں وضو کر رہے ہاں، تسی ویکھ کے سانوں دسیا جے بھی دوواں چوں وضو صحیح کیدا ہے، دوواں چوں وضو صحیح کیدا ہے۔ ادھر میرا حسن وضو پیا کردا ہے، ادھر حسین وضو پیا کردا ہے، تے بابے چ بھی عقل دا کھانا ہے سی، کہنے لگا پترو گل سمجھ آ گئی، تواڈے دوواں دا ہی صحیح ہے، میرا صحیح نہیں، میرا صحیح نہیں۔ اس واسطے انسان کم از کم سوچن والے پاسے آئے تے صحیح، سکھن والے پاسے آئے تے صحیح، رب بڑے رستے کھول دیندا ہے۔ تو جدو اسی جدوں کہ ٹھومیاں دی برات جان رہی سی، انہیں کہا تو جو لاڑا کرنا کہ جنوں ہاتھ لاؤ اوہی جے۔ اللہ اکبر، غور کیجئے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے منافق دی نماز جڑا جلدی جلدی آ کے نماز نہ پورا سجدہ، نہ پورا قیام، نہ پورا رکوع، نہ پوری تشہد، نہ جلسہ استراحت، نہ سجدیاں دے درمیان اندر کچھ بس ایویں آیا تے جناب ٹھا ٹھا کر کے اور ٹر گیا۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر فرماندے نے لوگوں کائنات اندر بسنے والے منافق دی نماز ہے، منافق نہ بنیے، منافق نہ بنیے، اللہ دے فرما بردار بنیے، تے کیویں بنو گے؟ حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔ رب کے فرما بردار بننے واسطے تانوں نماز دا خیال کرنا پئے گا۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام غور کری سونیا، طائف دے میدان اندر میرے پاک پیغمبر گئے نے، طائف والیاں نے میرے مصطفیٰ نو لہو لہان کر دیتا ہے، میرے نبی نے بد دعا نہیں دیتی، پاک پیغمبر دی بیٹی زینب نو شہید کر دیتا گیا ہے، میرے نبی نے بد دعا نہیں دیتی، میرے پاک پیغمبر دے رستے اندر کنڈے بچھائے گئے، میرے نبی نے
बददुआ नहीं दी। गौर करी सोने तवज्जो करी ना, अज मेरे पाक पैगंबर मदीने दे अंदर ने आस पास दे सारे कुफार रल के मदीने दे चढ़ाई करना चाहते ने। अल्लाह अकबर, जिन्हों गज़वा अहज़ाब भी कहा जाता है ते गज़वा खंदक भी कहा जाता है। शवाल 5 हिजरी दे अंदर पेश आई। अल्लाह अकबर, अल्लाह मुशरिकीन ने तकरीबन 1 महीना पूरा मदीने दा मुहासरा कीती रखे है। अल्लाह अकबर, एक दिन इन्नी परेशानी वाली गल सामने आई, पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी असर दी नमाज ही गुजर जाती है। जदों असर दी नमाज गुजरी, मेरे पाक पैगंबर जंग दे मुआमलात तो फारग होए ने, इधरों सूरज गुरूब हुंदा पिया। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, अल्लाह इन्हां काफिरां दे घरां नूं और इन्हां दे पेटां नूं जहन्नम दी अग नाल भर देवे जिन्ना साडी असर दी नमाज जाया कर दी है। मेरे नबी ने बददुआ कर दी उन्हां वास्ते जिन्हां ने असर दी नमाज जाया की। मेरे मुस्तफा ने फरमाया, अल्लाह इन्हां दे घरां नूं इन्हां दे पेटां नूं जहन्नम दी अग नाल भर दे जिन्हां साडी असर दी नमाज अज सानूं मसूल कर दिता है। नमाज दा वक्त गुजर गया है। अल्लाह अकबर, गौर कर सोने तवज्जो करना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, और कायनात दे अंदर बसने वाले इंसान, सही बुखारी दे अंदर हदीस नंबर 552 नंबर रवायत, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, एक बंदे दा कारोबार, घर बार, बीवी, बच्चे, मालो जान हर शै तबाह बर्बाद हो जाए, उन्ना नुकसान नहीं हुंदा जिन्ना असर दी नमाज जाया हो जाए पे नुकसान हुंदा है। ओए आओ लोगो अपने कारोबार अंदर बरकतां पा लो, आओ लोगो अपनी फसलों च बरकतां पा लो। असर दा नमाज दा वक्त हो गया, तू अपनी पैली ते फिरना पे, जमीन मुरब्बे अंदर फिरना है। असर दा वक्त हो गया है, उत्थे अल्लाह अकबर कह के नमाज पढ़नी तू शुरू कर दे। मामूल बना ले, अल्लाह दी कसम ही जमीन विचों अल्लाह बरकतां पैदा फरमा देगा। इसे जमीन विचों अनाज निकलेगा जिहदे अंदर अल्लाह दियां बरकतां ते रहमतां वसणगियां। अल्लाह अकबर, गौर कर सोने तवज्जो करना। अज साडे कारोबारां च बरकतां कोई नहीं, अज साडे पैसे रुपए च बरकतां कोई नहीं, हर पासे अफरा तफरी क्यों मच गई है? वो जमीन है, वो ही गन्ना है, वो ही कणक है, वो ही घ्यो ते वो ही मक्की, हर शै वो ही जमीन चो निकलती पई है। खाण वाले भी होने, बीजन वाले भी होने, खरीदन वाले भी होने, तैयार करने वाले भी होने, अगे बेचन वाले भी होने ते खरीदन वाले भी होने। इहदे बावजूद अफरा तफरी क्यों है? अफरा तफरी इस वास्ते, वमन आरज़ा अन ज़िक्री, नमाज़ां असीं छड्ड दित्तियां ने, रब ने सारा कुछ ही चुक लिया। नमाज़ां असीं छड्ड दित्तियां ने, रब ने बरकतां ही चुक लईयां ने। नमाज़ां असीं छड्ड दित्तियां ने, रब ने रहमतां चुक लईयां ने। नमाज़ां असीं छड्ड दित्तियां ने, रब ने फरावानियां चुक लईयां ने। अल्लाह अकबर, अगे एक जी कमान वाला सारा टब्बर बह के खांदा, हुण जिन्ने कमान वाले ने उन्ने ही खाण वाले ने, पूरियां फिर भी नहीं पैंदियां। क्यों? वमन आरज़ा अन ज़िक्री, जदों साडे जिक्र कोलों मुंह मोड़ोगे, सब तो वड्डा जिक्र नमाज है। नमाज दी पैरवी, नमाज दी पाबंदी कीजिए। आखिरी हदीस सुनिए ते मेरा सलाम। मेरे पाक पैगंबर फरमाते ने, गौर करना, मशहूर ताबी अबू मली बयान फरमाते ने, कुन्ना मां बुरैदा फी गज़वती फी यौमि ज़ीग़ैम फ़क़ाला बक्किरू बिसलातिल असरी व इन्न नबिय्य सल्लल्लाहु अलैहि वसल्लम मक़ाला मन तरक सलातल असरी फ़क़द हबिता अमलुहु। पाक पैगंबर अलैहिस्सलाम दा सहाबी फरमाते ने, असी एक जंग दे मौके ते आ, एक दिन एक मौसम, एक दिन अबर आलूद हो जाता है, आसमाना ते बदल आ जाते हैं। हजरत बुरैदा रज़ी अल्लाह तआला ने कहा, नमाज असर दी अदायगी अंदर जल्दी करो, जल्दी करो, जल्दी करो, आसमाना ते बदल है, सूरज का इंतजार ना करो, असर दी नमाज अंदर जल्दी कर लो। फरमान लगे, जी इन्नी जल्दी क्यों? फरमाते, मैं पाक पैगंबर अलैहिस्सलाम दी जुबान चो सुनिया, मेरे महबूब फरमाते सन, जिस बंदे ने जान बुझ के असर दी नमाज छड़ दी, अल्लाह उहदी जिंदगी दे सारे अमल बर्बाद कर देंदे ने। सारे अमल बर्बाद कर दिते जाते हैं उस बंदे दे।
جنہیں اثر دی نماز چھڈی، قاری صاحب میں فجر دی پڑھ کے نہیں آیا، وہ میں تیری فجر نو کی کراں، میں تیری زور کی کراں، مغرب اور عشاء نو میں کی کراں؟ پاک پیغمبر علیہ السلام دا فرمان اس نبی دی زبان چو الفاظ نکلے، جس نبی دی زبان چو نکلی بات زمین و آسمان تباہ و برباد ہو سکتا ہے، اس نبی دی بات غلط نہیں ہو سکتی۔ فرمایا جنہیں جان بوجھ کے اثر دی نماز چھڑ دیتی، او دی زندگی دے سارے عمال برباد کر دیتے جاندے نے۔ کیڑے مانتے ترے پھرنے اسیں، کی بھروسہ ہے سانو؟ اللہ اکبر، اللہ خدا را غور کیجئے، خود بھی آئیے اس پاسے، اپنی اولاداں نو بھی لے کے آئیے۔ اللہ اکبر اللہ، ورنہ حالات تو آڈے سامنے نے۔ میرے ویر، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرامین، میری ذمہ داری ہے، میں پاک پیغمبر علیہ السلام دی حدیث تیرے سامنے پیش کر رہا، میں اگر نہ کراں تو کل قیامت والے دن میرا گربان نہ پکڑیں کہ یا اللہ سانو دسیا نہیں سی، میں اپنی ذمہ داری پوری کر چکا، بوجھ تیرے کندیاں تے آگے ہی سونے ہیں۔ اللہ اکبر اللہ، عمل کر لیں گا تے میری بھی تے تیری بھی نجات بن جائے گی، اگر نہ کریں گا فیصلے رب دی عدالت اندر ہوں گے۔ اللہ اکبر اللہ، آئیے اس پرفتن دور دی اندر عرشاں والے رب نو راضی کرن واسطے، رزق اندر برکت واسطے، اپنے تمام معاملات نو درستگی والے پاسے لیان واسطے۔ اللہ اکبر اللہ، سکون چاندے ہو نمازاں دی حفاظت کیجئے، بالخصوص عصر دی نماز دی حفاظت کیجئے، انشاءاللہ ویکھیا جے رب دیاں رحمتاں کیویں وسدیاں نے۔ اللہ خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت میرا تیرا بھلا فرمائے، وما توفیقی الا باللہ۔